الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون آمنا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار پروگرام اور بابرکت تقریب اللہ دی توفیق نال مرکز سراج دے اندر جس ذوق اور جس محبت دے نال تسی حضرات تشریف فرما ہو،
جس ذوق دے نال احباب جماعت نے اس ادارے دے منتظمین حضرت شیخ حافظ نعمت اللہ حفظہ اللہ رانا محمد راشد حاجی عبدالغفار اور انہاں دے دیگر رفقا اس بزم نو سجایا، میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے اور اس ادارے نو اس گلشن نو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے۔ کل دا معصوم پودا اج الحمدللہ تناور درخت بن چکا ہے اور ایدیاں شاخاں علاقہ بھر دے اندر پھیل رہی نے، دن دگنی رات چوگنی۔ اور انشاءاللہ الرحمن جب تک کائنات دا نظام قائم و دائم رہنا، قرآن و سنت دی بہار انشاءاللہ اسی طرح اللہ نے قائم اور دائم رکھنی ہے۔ مبارکباد دے مستحق نے او والدین، طلباء، اساتذہ، معاونین، منتظمین، جنہاں دی محنت اور کوشش دے نال اے مراکز، اے مدارس آباد نے، اللہ انہاں نو ہمیشہ آباد رکھے۔ دنیا دے اندر کوئی ایسی کتاب نہیں کہ جدی اس وقت قرآن پاک نالوں زیادہ تلاوت ہو رہی ہوئے۔ دنیا دے اندر واحد کتاب اللہ دا قرآن ہے، اگرچہ دشمنان اسلام نے ہر دور دے اندر ایک کوشش کی تھی قرآن دی تعلیمات نو ختم کر دیتا جائے، قرآن دی تعلیمات نو مٹا دیتا جائے اور یہ سلسلہ منقطع کر دیتا جائے۔ اس دے باوجود کہ دشمن دے تمام تر حربے، تمام تر پروگرام، تمام تر سازشاں اینا کچھ ہون دے باوجود تسی دنیا دا چکر لگا لو، میں نا 24 گھنٹیاں چوں کوئی گھنٹہ ایسا نہیں، منٹاں چوں کوئی منٹ ایسا نہیں، سیکنڈاں چوں کوئی سیکنڈ ایسا نہیں کہ جدے اندر اللہ دے قرآن دی تلاوت نہ ہو رہی ہوئے۔ مدارس دے اندر دن رات قال اللہ قال الرسول دیاں صداواں آوازاں بلند ہو رہی نے، تو اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر او شیرینی، او مٹھاس، او محبت پیدا فرمائی ہے جو دنیا دی اور کسی کتاب اندر موجود نہیں۔ حتیٰ کہ مکے والے اپنے آپنوں بڑے فصیح اللسان سمجھن والے، اپنے آپنوں بڑے زبان دان سمجھن والے، انہاں یہ کیا سی کہ اے محمد صلی اللہ علیہ وسلم
اے اپنے کولوں ہی نعوذ باللہ کسے کہانیاں بنا لینا جوڑ لینا تے اسی نہیں ماندے کہ تیرے تے وحی آوندی ہے، قرآن آوندا ہے، جبریل آوندا ہے، فرشتہ آوندا ہے، ساڈے منن چ نہیں آوندی، اسی تے آنے ہیں اپنے کولوں ہی بنا بنو لینا تے نعوذ باللہ سانو آ کے سنانا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے ایک چیلنج فرمایا، ذرا قرآن دے الفاظ تے غور کرے دے۔ اللہ ذوالجلال فرماندے نے کُلَّا اِنْ اجْتَمَعَتِ الْإِنْسُ وَالْجِنُّ، ایتھے ہی ہو نا اونج، ہاں جاپدہ نہیں جاپدہ انجے بھی اونج ایتھے ہوتے اونج دکان تے بیٹھے ہو، اللہ دے گھر چاہے ہو کوئی ماشاءاللہ ذوق محبت نال تشریف رکھو، اپنی زبانہ نو ذکر الہی نال تر رکھن دی کوشش کریا کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے کُلَّا اِنْ اجْتَمَعَتِ الْإِنْسُ، کہہ دیو کہنا ہی پہنا آجو گئے ہو ہن ودی نو ڈر کوئی نہیں۔ اللہ فرماندے نے کُلَّا اِنْ اجْتَمَعَتِ الْإِنْسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا۔ جنی دیر قاری عبدالسلام عزیزی صاحب نہیں ہوندے انہیں چیر میرے نال گزارا کرو، انشاءاللہ حضرت قاری صاحب تشریف لے آنے تے توانو بڑے پیارے انداز نال اللہ دا قرآن سنان گے۔ برادر محترم قاری ابو بکر صاحب حفظہ اللہ اور دیگر علماء کرام علاقہ بھر تو کثیر تعداد اندر ماشاءاللہ تشریف فرمانے توجہ فرمانا۔ میں انشاءاللہ بڑے اختصار نال چند باتاں تو اڈی خدمت کہنا چاہنا۔ اللہ ذوالجلال فرماندے نے قرآن دا چیلنج، رحمان دا چیلنج فرمایا کُلَّا اِنْ اجْتَمَعَتِ الْإِنْسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا۔ اور جنہ دا اے دعوت موقف ہے کہ محمد اپنے کولوں بنا لیندے نے نعوذ باللہ، لے آؤ ہاں اس قرآن جیسا کوئی تسی بھی کلام بنا لو، تسی بھی اس جیسی کوئی کتاب بنا لو۔ اللہ سونے ایڈا وڈا چیلنج تے شاید قبول کوئی نہ کرے، فرمایا اسی ذرا نرمی کر دینے۔ اللہ فرماندے نے ام یقولون افترا قل فأتوا بعشر صور مثلہ مفتریات وادعوا من استطعتم من دون اللہ ان کنتم صادقین۔ اگر سارا قرآن نہیں بنا سکتے ایدیاں 10 صورتاں جیسیاں 10 صورتاں بنا دیو۔ اللہ ہور چیلنج نرمی اگر فرما دیو، اگر کوئی اے بھی کہہ سکتا ہے لو جی اسی کیڑا ایڈے ویلے بیٹھے ہیں سانو ہور کوئی کام نہیں دنیا دا، اللہ اور ایدی اندر نرمی فرما رہے ہیں۔ اللہ فرمان دینے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔
سارے قرآن دی گل نہیں کر دے 10 سورتاں ہی بنا لو اچھا 10 سورتاں بھی نہیں بنا سکتے ایک سورت جو اساں اپنے محبوب دے نازل فرمائیے جاؤ سارے اکٹھے ہو جاؤ سارا مکہ اکٹھا ہو جائے صرف مکے دی گل نہیں سارا عرب اکٹھا ہو جائے کائنات دا ذرہ ذرہ اکٹھا کر لو جڑے مر گئے نے انہاں نو بھی اٹھا لو جنہاں نو بلا لو اللہ دے علاوہ جنہاں نو اپنا تساں الہ بنایا شریک بنایا انہاں سارے انو تسی بلا لو تے سارے اکٹھے ہو کے ایک صورت جیسے ایک صورت بنا کے پیش کر دیو اللہ بڑے بڑے فصیح اللسان نے اپنے آپ نو زبان دان سمجھ دیتے آندے نے ہو سکتا ہے کوئی ہمت کاری جائے اللہ فرماندے نے فَإِلَّمْ تَفْعَلُوا فَإِلَّمْ تَفْعَلُوا وَلَنْ تَفْعَلُوا آج تک کر بھی نہیں سکے تے قیامت تک مقابلہ کر سکن گے بھی اور جڈا رحمان دا تے انسان دا فرق ہے نا اینا رحمان دے تے انسان دے کلام دا بھی فرق ہے آؤ پروانیوں قرآن دے آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمایا دے اللہ نے قرآن اندر آج بھی او مٹھاس رکھی ہے قرآن اندر آج بھی او شریف قرآن اندر آج بھی او محبت آج تک اسی مثالاں دینے اور جناب علماء کرام اسلاف دے تذکرے کرنے لو جناب ویکھو خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ قرآن پڑھ دے سن سینے ٹھار دیں دے سن حضرت روپڑی قرآن پڑھ دے سن سینے ٹھنڈ پا دیں دے سن حضرت علامہ شہید قرآن پڑھ دے سن کلیجے ٹھار دیں دے سن حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ قرآن پڑھ دے سن سینے ٹھنڈ پہ جان دی حضرت یزدانی قرآن پڑھ دے سن سینے ٹھار دیں دے سن اور بورے والے دے بھاسیوں اونا دی عظمت دے کیا کہنے اور ایتھے دے عام خطیب قرآن پڑھے سینے ٹھنڈ پہ جان دی ہے اور جتھے قرآن آمینہ دا لال پڑھدا ہوئے صلی اللہ علیہ وسلم آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا قرآن اندر مٹھاس کینی ہے قرآن اندر شیرینی کینی ہے سونےوں قرآن اندر محبت کینی ہے آؤ ذرا غور کرے آجے پڑھن والا کوئی عام آدمی ہوئے پڑھن والا کوئی عام صحابی ہوئے او دا رنگ ٹنگ کچھ اور او دے پڑھن دا انداز کچھ اور منو یاد آیا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نے اپنا مبلغ خطیب بنا کے نا تے یسرب دی طرفے پیچھے آجے حضور مکہ پاک دی اندر نے اور حضرت مصعب بن عمیر نو آپ نے یسرب دی طرفے مدینہ تے باچ بنے ہیں جدو آپ تشریف لے گا آپ یسرب دی طرفے چلے گا نال ساتھی نے کوئی ایک دو جیڑا ابتدائی اسلام دے اندر یسرب دے علاقے چلے گا پنڈاں وچ جا کے ڈیریاں تے جا کے لوکانو اللہ دا قرآن سنانا اسلام ایمان تے قرآن دی دعوت دینا میں قربان جاواں ایک دن نہ تشریف ایک باغ دے اندر بیٹھے نے تے لوگ اردا گرد آ کے بیٹھے نے نہ کولوں اللہ دا قرآن سن دینے ویا تے نبی دا صحابی پڑھنے والا ہوئے تے او دا انداز کچھ اور ہوئے گا آپ قرآن دی دعوت دے رہنے قرآن دا پیغام سنا رہنے پنڈ دے لوکانو پتہ لگا دو اس پنڈ دے چودھری نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی دی دعوت دے بارے جدوں پتہ لگانا تے کسے نے جا کے
انہاں نو خبراں دتیاں کہن لگے کوئی مصعب نامی نوجوان تے او آ کے لوکاں نو نعوذ باللہ بے دین کر دائے بیا لوکاں نو آ کے نواں مذہب سکھلان دائے بیا حالات دا جائزہ لو اے تے لوکاں نو نعوذ باللہ بے دین بناندا جا رہا ہے اے دوویں چودھری آپس بہ کے مشاورت کر دینے آپس وچ مشورہ کر دینے حضرت اسید نے رضی اللہ تعالی عنہ اجے اسلام دی دولت نال مالا مال نہیں ہوئے اے تشریف لے آئے علاقے دے چودھری قبیلے دے سردار سن غصہ بڑا چڑھے ہے ہاتھ چ نیزہ پھڑے ہے تے آ کے ویکھیا ماحول لوگ بیٹھے نے اور حضرت مصعب انہاں نو قرآن دی دعوت دے رہے نے قرآن سنا رہے نے بڑے غصے نال آیا کہنے لگا گل سونا منڈیا ایتھے آ کے لوکاں نو بے دین بنا دے ہو پہ نواں مذہب لے کے آگا خبردار ایتھوں نکلن دی گل کرتے اگو اس علاقے چ منہ نہ کرے آدے لوکاں نو تسی بے دین بنا دے ہو پہ نعوذ باللہ معلوم ہوندا ہے کہ خطیب واسطے دھیمے مزاج دا ہونا بڑا ضروری ہے نرم مزاج نرم طبیعت حکمت دانائی اور سکون محبت نال اپنی دعوت اگلے تک پہنچانا حضرت مصعب نے ویکھیا چوری صاحب دا رویہ بڑا سخت ہے بڑے گرم نے خبردار ایتھوں نکلن دی کرو اگو ادھر منہ نہ کرے آجے حضرت مصعب فرمان لگے چوری صاحب گل تے تہاڈی بالکل ٹھیک ہے جویں تسی آندے ہو اونجی مان لینے ہیں ٹر جانے ہیں تے اونج ماشاءاللہ تسی سیانے بیانے بندے ہو دانا آدمی ہو سردار ہو قبیلے دے تے 2 منٹ بوو ہاں ساڈی گل تے سنو نہ چنگی لگی تے نہ منیا دے تے جے چنگی ہوئی تے گل منن چ حرج کیے بندہ او بھی بڑا سیانا سی دانا آدمی سی کہنے لگا بھئی نوجوان گل تے تیری 16 نے وے گل تے بالکل ٹھیک ہے دس کی آنا ہے نیزہ انج زمین چ گڈیا آپ سامنے بیگ جی دسو کی آندے ہو تے حضرت مصعب اللہ دا قرآن پڑھ دینے بیگ سبحان اللہ اور میں کہا کرنا پڑھ دے ہونگے قل هو اللہ احد تسی نہ بولے آدھے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد جیڑا ہونے دبکے ماردا سی پیا آندہ مینو دسو تواڈے مذہب وچ شامل کینجو ہوئی دائے واہ قرآن تیری عظمت تو صدقے تے میں سارا جہان تیری ایک آیت تو ایک حرف تو قربان کران تے حق ادا نہ ہوئے دسو تواڈے مذہب جی شامل کیں جو ہوئی دے میں قربان جاواں کلمہ پڑھیا تے مسلمان ہن اگلا راہ آپ دسن لگے آندے نے ساڈا ایک پنڈ دا ہور نمبردار ہے چودھری ہے ذرا گرم طبیعت دا ڈاڈا بندہ ہے تے آنا انہیں ذرا اوکھے ہی ہیں تے اونج میں کوشش کرنا کال میں دینا قابو تسی کر لیا دے کال میں دینا قابو تسی کر لیا دے واپس گیا انہیں پوچھا سنا بھائی وہ سید کی کر کے آیا انہیں ہے بڑا دبکا شبکا لایا پیر پار کے تے انج چوری ایک پھیرا کی تے توں لائے نا تے میرا خیال ہے تیرا بھی جانا ضروری ہے تاکہ انہوں نے پورا پتہ لگے سمجھ آئے آ گئے آ کے ویکھیا بیٹھے نے دعوت دا کام ہو رہے ہیں کہاں لگاؤ پہنچو ہے تو نہ جو تو انہوں ایک باری جو روکے آتے پھر پہنچو ہے تھے بیٹھے ہو حضرت مصعب نے او ہوئی نرم رویہ او ہوئی پیار پریا او ہوئی محبت پریا انداز چوری جی ببو تے سہی گال تے ساڑی سنو نہ چنگی لگی تے نہ منے دے چنگی ہوئی تے گال منن چہرج کیے کہنے لگا ہاں گال تے بچیا تیری ٹھیک ہے دس کیا نائے حضرت مصعب نے قرآن پڑھے کی پڑھے
مصعب نے قرآن پڑھیا ہونے جڑا 2 منٹ پہلا بڑا تتا ہون ڈیا سے بڑے غصے وچ سے آندا مینوں دسو تواڈے دین وچ شامل کنجو ہوئی دا دوجے چودھری نے بھی کلمہ پڑھیا تے نبی دا غلام بن جاندا ہے۔ اچھا ہن واپس جدو گیا نا پنڈل قبیلے دے لوگ باہر نکلے بھئی ویکھئے چوری اونا نو نسا کے آیا ہے کہ آپ نس کے آگئے ہیں ویکھیا چوری صاحب آ رہا۔ اچھا کئی بندے گویڑی بڑے ہوندے نے کیوں جی ایسا کئی بندے گویڑی بڑے ہوندے نے ایک بچو ویکھے آندہ ہے بھی گل سنو چوری جویں دا گیا سی نا اونج دا نہیں جے لگدا معلوم ہوندا ہے کوئی گڑبڑ ہو گئی کول آئے تے لوگ اگے بڑے تے چوری صاحب آندے نے پرا ہو جاؤ میرا تو آڈا کوئی تعلق نہیں ہو چوری ہونتے چنگا بھلا کے آسے ہو تینوں کی ہو گیا انہیں آکھیا تو انہوں نہیں پتا میں محمد دا غلام بن گیا ہوں صلی اللہ علیہ وسلم میں مصطفیٰ دا کلمہ پڑھا آیا انہیں ہے جے توں پڑھا آیا تے سانو منہ کھوڑا آیا سانو بھی پڑھا دے تے سارا قبیلہ پڑھ دے ایک ادھا نوجوان چھڑ کے سارے پڑھ دینے نشہد اللہ الہ الا اللہ سونےوں قرآن پڑھن وچ بھی فرق ہے تلاوت کرن وچ بھی فرق ہے۔ اچھا او ہوئی اسید بن حزیر جیڑے قرآن دی دعوت نو ڈکن آئے سن پھر اللہ نے قرآن دی دولت عطا فرما دی تھی او ہوئی حضرت اسید ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دی اندر آئے آکے عرض کر دینے سونےوں رات دا بڑا ہی عجیب میں ایک منظر ویکھے آئے کی ہویا سونےوں میں تلاوت کردہ سنپیا میرے قریبی میرا گھوڑا بجیا سے میرے گھوڑے دے لاگے میرا بیٹا لیٹے آسے آقا میں قرآن دی تلاوت شروع کی تھی گھوڑا ذرا شوخیاں وخان لگ پیا ٹپن لگ پیا میں ڈر گیا خوف زدہ ہو گیا لاگے میرا بیٹا لیٹے کہتے انہوں ہی نہ کچل دے وے میں تلاوت ختم کی تھی تے سونےوں گھوڑا بھی آرام نال کھلو گیا میں پھر پڑھن لگا وہ پھر نخرے وخان لگ گیا میں پھر تلاوت ختم کی تھی پھر تلاوت شروع کی تھی وہ پھر اپنی عادت تے آ گیا اے اللہ دے پیارے نبی جی بلاخر میں تلاوت تو فارغ ہویا تلاوت ختم کر دیتی اینج میں آسمانہ وال ویکھیا اینج روشن چراغ نے روشن کندیلاں آسمان وال چڑھ دیاں جا رہیاں نے حضور میں بڑا ہی پریشان نال میں بڑا ہی حیران تے میرے آقا فرمان دینے اسید او تے اللہ دے فرشتے تیرا قرآن سنن آئے سن او تے اللہ دے فرشتے تیرا قرآن سنن آئے سن جے تو قرآن پڑھ دا رہندہ فرشتے سن دے رہندے دن چڑھ جاندہ تے لوگ اپنیاں اکھانال ویکھ لیندے سبحان اللہ سونےوں قرآن پڑھن وچ بھی فرق ہے ایک قرآن دی تلاوت کرے نبی پاک علیہ السلام دا صحابے او دا رنگ ٹانگ کچھ اور او دی محبت پیار کچھ اور تے جتھے قرآن پڑھن والا خود محمد مصطفیٰ ہوئے صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم جتھے قرآن پڑھن والے خود آمینہ دلال علیہ السلام اتھے منظر تے مزائی کچھ جدا ہوئے گا ایک دفعہ گا حضرت طفیل رضی اللہ تعالیٰ اجے مسلمان نہیں سنوئے مکے آئے اچھا بعض اوقات انج ہوندا ہے کہ بندہ ایک کام کرنا چاہتا ہے ایک خبر لوکاں تک پہنچانا چاہتا ہے ایک دعوت لوکاں نو سنانا چاہتا ہے لیکن وہ تے کول انہیں وسائل نہیں ہوندے رب کسے دشمن تو او کام لی لیندے نے طفیل کفر دی حالت ہے سن مکے انہ دے کو کاروباری مراسم سن تعلقات سن تجارتی تے مکے دے جڑے چودھری سن نا سردار
انہیں آپس مشورہ کیتا بھی طفیل نو ذرا سمجھائیے کہ مکے آ رہا ہے تے ذرا بچ بچ کے رہنا ہے۔ اگوں دی جا کے ملاقات کیتی، کہن لگے چوری صاحب گالے وے تسی ساڈے پارٹنر بھی ہو، کاروباری ساڈے تہاڈے نال تعلق بھی نے، مراسم بھی نے، اسی ایک بڑی وڈی ازمائش نعوذ باللہ پے ہاں۔ ازمائش اے وے کہ ساڈا منڈا تے اپنا ہی ہے بڑا وڈا جادوگر، استغفر اللہ ثم استغفر اللہ، انہیں جی نال جی نہیں رہن دیتا، بھرا نو بھرا نال لڑاتا ہے، ماں نو پتر نہ لڑاتا ہے، پیو نو پتر نہ لڑاتا ہے، آپس دے اندر دشمنیاں پاتیاں نے، تے جیڑی پریشانی اسیں پے ہاں تسی نہ کتے اس پریشانی پہ جایا دے، لہذا تسی او دے تو ذرا بچ کے رہا دے، سائڈ تے ہو کے رہا دے۔ اچھا ہون تو فیل تک پتہ نہیں نبی پاک دی ملاقات ہندی نہ ہندی، آپ دعوت دیندے نہ دیندے، جیڑا کام نبی نہیں کیتا رب نے دشمنہ کو لے لیا۔ انہاں ہوندیاں دسیا کہ مکے چیک جادوگارے نعوذ باللہ جدا نام محمد، کہہ دو صلی اللہ علیہ وسلم، او دے ذرا بچ کے رہنا۔ تے گل سن احتیاط کرنی ہے، او دی گل نہیں سننی، مننی تے دور دی گل ہے نا، او دی گل سننی بھی نہیں۔ کی کراں پھر؟ انہیں بڑا سوکھا طریقہ ہے، کنے چ روں لل ہے، نہ او دی آواز تیرے کنی پہ نہ تیرے تے کو اثر انداز ہوئے۔ کہنے لگا بالکل ٹھیک ہے، کنے چنگا پلا سیانا بیانا چودھری بندہ کنے چ روں لئی پھردا ہے۔ ایک دن صحن کعبہ میرے مصطفیٰ کھڑے نے صلی اللہ علیہ وسلم، آمنہ دے لال علیہ السلام تلاوت قرآن دی فرما رہے نے، تے اے چودھری طفیل پیچھے بیٹھا تے سوچیں پہ ہے جویں دا حلیہ قد کاٹ بنتر بناوٹ، جویں دی نک، جویں دا سبحان اللہ پاکیزہ چہرہ، مکے والیاں نے مینوں دسیا ہے، مینوں انج شک پیندا ہے یہ بندہ اوہی ہے، تے پڑھدا کی پیا اے تے ہن مینوں پتہ نہیں، تے سننی بھی نہیں گل، تے اچانک دل چ خیال آیا وہ چنگا بھلا سیانا بیانا بندہ ہو کے چول چوریاں پیچھے لگ کے تے کنے چ کملیا روں لئی پھرنا ہے، کٹ تے صحیح نہ گل چنگی لگی، انہیں کیڑا دھکے نال تینوں منا لینا، تے جے گل چنگی ہوئی تے منن چ حرج، بولو منن چ حرج کوئی حرج نہیں۔ لو جدو بندہ ایتھے پہنچ جائے پھر اللہ او دے واسطے رحمت دے دروازے کھول دیندے نے، تحقیق دے دروازے کھول جاندے نے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام کھڑے تشریف فرمانے تے جناب طفیل کنے چروں دے بڑے کڈے تے مصطفیٰ دا قرآن سن لگ گئے۔ آقا پڑھ دے گئے تلاوت ختم کیتی نا، نبی پاک علیہ ہن حضور نو تے پتہ ہی نہیں بھی یہ کون بیٹھا ہے تے کس ارادے نہ بیٹھا ہے۔ آقا اٹھے اپنے گھر وال ٹر پیا، اگے اگے مصطفیٰ نے تے پیچھے پیچھے طفیل، اگے اگے مصطفیٰ نے تے پیچھے پیچھے طفیل۔ آقا تشریف لے گا، اے ملن دی خواہش کر دے، ہاں بھی خیریت جی میں تو انہوں ملنا چاہنا۔ کائنات دے امام علیہ السلام نے دروازہ کھولیا، اندر بٹھایا، آپ فرما دے نے دس کی آندے ہو چوری صاحب؟ آندہ جو اوتھے پڑھ دے سو مینوں ایتھے بھی پڑھ کے سناؤ۔ میں نے پتا ہے جتھے ہے آواز ٹھیک ہے، جو اوتھے پڑھ دے سو پہ مینوں ایتھے بھی پڑھ کے سناؤ۔ میرے آقا قرآن دیاں تلاوتاں کر کے سنان دینے تے ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ، اللہ جتھے ساڑی ماما لیٹیاں نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ سونیوں پیارے پیغمبر علیہ السلام دے منن والے آپ علیہ السلام
والسلام اور ماضی نے حضور دی سیرت دے جڑے تذکرے کیتے نے وہ اپنی جگہ نے ایتھے نبی پاک علیہ السلام فرماندے نے اچھا قرآن سننا ہے کہ حضرت طفیل بیٹھے نے آقا قرآن دی تلاوت کر دینے تے جڑا کنے چ روح لئی پھردا سی آندا اشہد اللہ الہ پڑھ لو لا الہ الا اللہ کلمہ پڑھ دائے تے میرے مصطفیٰ دا مرید بن جاندہ ہے سونےوں قرآن پڑھن وچ فرق ہے قرآن مسجد دا قاری مسجد دا امام تے خطیب پڑھے قرآن دی تلاوت نبی پاک علیہ السلام دا صحابی کرے اور جے قرآن دی تلاوت کرن والی ذات خود آمنہ دے لال علیہ السلام دی ہوئے پھر ویکھیا جے دلاں تے اثر کننا ہوندا اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن خود حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خود فرماندے نے میں گھروں باہر نکلیا تے میں ویکھیا محمد جا رہے ہیں صلی اللہ علیہ وسلم میں سوچیا میں ویکھاں تے صحیح یہ جاندے کدھر نے اگے اگے مصطفیٰ نے پیچھے پیچھے میں ٹر پیا اے سہنے کعبہ جا کے کھلو گیا تے میں بیت اللہ دے غلاف وچ چھپ گیا دیوار تے غلاف دے درمیان میں جا کے چھپ گیا تے میں آکھیا میں سنا تے صحیح اے پڑھدا کیے تے آقا قرآن پڑھن لگ پہ الحاقۃ الحاقہ وما ادراک ما الحاقہ کذبت ثمود وعاد بالقاریہ اما ثمود فاہلکوا بالطاغیہ آقا قرآن پڑھی جا رہے ہیں عمر آندے نے عجیب میرے دل دی کیفیت میں سوچی پہ گیا وہ مینوں تے آج تک کہ موقع ہی نہیں ملیا وہ دی گل سنن دا وہ پڑھدا کی ہے وہ آندا کی ہے تے مکے والے آندے سنے بڑا بڑا شاعر نعوذ باللہ تے گل تے انہاں دی بالکل 16 آنے میں یہ تے ایڈا بڑا شاعر نعوذ باللہ کنج گل نال گل جوڑی جاندہ کنج کافیے نال کافیہ جوڑی جاندہ کنج اے جناب ایک گلاں کا دیاں کردہ کلام کا دا پڑھ دہ اے تے موتیاں دیاں لڑیاں پروئی جاندہ ایک کلام کا دا پڑھ دہ اے تے پھلان دے گلدستے بنائی جاندہ واقعاتانی اے بڑا وڈا شاعر اینی دیر نو میرے آقا اس تو اگلی ایت پڑھ دینے قرآن پڑھ دے ایتھے پہنچے نا نبی علیہ السلام تے پڑھ دینے وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون لوگو ایک اسے شاعر دا کلام نہیں ہے عمر آندے نے میرے پیران تھلوں زمین نکل گئے میں حیران ہی رہ گیا میں تے اجے کسے نہ اچھی بولیا بھی نہیں میں تے اجے کسے نہ مشورہ بھی نہیں کیتا میں تے اجے کسے نہ گل بات بھی نہیں کیتے اجے تے میں اپنے دل وچ سوچے ہی ہے کہ اے کوئی شاعر انہیں جلدی نہ کہہ دیتا اے شاعر دا کلام نہیں اچھا اے شاعر نہیں تے دا مطلب ہے اے تے پھر کو بڑا وڈا کاہن معلوم ہوندہ نعوذ باللہ آندے نے میں اجے سوچنی ڈیا اینی دیر نو آقا اس تو اگلی عید پڑھ دینے والا بقول کاہن وَلَا بِقَوْلِ كَاهِنٍ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ لوگو
کسی کاہن دا کلام نہیں۔ عمر آندے نے اور میری حالت غیر ہو گئی، میں حیران ہی رہ گیا، میں سوچیا شاعر دا کلام ہے، انہیں فوراً آکھیا شاعر دا کلام نہیں۔ میں سوچیا پھر کسی کاہن دا کلام ہے، انہیں فوراً کہہ دیتا ہے کاہن دا کلام بھی نہیں۔ اچھا اے شاعر بھی نہیں تے کاہن بھی نہیں تے ایڈا آلہ تے ایڈا اچا تے ایڈا سچا تے ایڈا سونا کلام پھر ہے کدھر؟ اینی دیر نو میرے آقا اس تو اگلی آیت پڑھ دینے، تنزیل من رب العالمین، نہ شاعر دا کلام ہے نہ کاہن دا کلام ہے، اے تے رب رحمان دا کلام ہے۔ او دن تو لے کے نا حضرت عمر آندے نے میرے دل اندر اسلام نے اپنا آگ خانہ شروع کر دیتا ہے، سبحان اللہ۔ اور پھر پتا دے نا حالات بدل دیا پتا نہیں جے لگدا، قرآن اندر مٹھاس اتنی زیادہ، قرآن اندر پیار اتنا زیادہ، قرآن اندر شیرینی اتنی زیادہ ہے۔ پھر او ہوئی کل تک میرے نبی دیا مخالفتاں کرنے والا، کل تک نبی تو دور رہنے والا، کل تک میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے ساتھیاں دا مقابلہ کرنے والا، آج اللہ نے انقلاب ایسا پیدا فرما دیتا ہے۔ میرے آقا علیہ السلام تشریف فرمانے حضور دار ارکم دے اندر جلوہ افروز نے اجے نبی پاک تو تے قرآن کعبۃ اللہ تو سنے ہیں تے ہون پہن دی زبانوں بھی قرآن دیا ایتاں سن لیا نے۔ دار ارکم اندر نبی پاک علیہ السلام تشریف فرمانے، آپ علیہ السلام جلوہ افروز نے، صحابہ بھی موجود نے، اور حضرت عمر تو پہلے مکے چے اور بھی بڑے بڑے بہادر سن۔ حضرت حمزہ دا نام بھی اونا بہادرہ چو شامل سی، تے حضرت عمر تے دار ارکم آن تو 3 دن پہلے حضرت حمزہ بھی مسلمان ہو چکے، اکیلا ہی چلا تھا میں جان بے منزل، لوگ ملتے گئے کارواں بنتا گیا۔ میرے محبوب نے دعوت دا آغاز فرمایا، کوئی ساتھی، کوئی دوست، کوئی جماعت، کوئی تنظیم، کوئی فوج، کوئی باڈی گارڈ، کوئی پہرے دار، کچھ بھی نہیں۔ تے پھر محبوب اپنی دعوت سنان دے گئے نے تے لوگ نبی دے پروانے بن دے گئے نے۔ نبی پاک علیہ السلام دی ذات گرامی دار ارکم دے اندر تشریف فرمانے، جناب حمزہ بھی نے اور چند صحابہ بیٹھے نے، تے نبی پاک علیہ السلام جلوہ افروز نے، جناب عمر آئے، دروازہ کھٹکھٹایا گیا، کون آیا؟ سونیوں عمر آئے، اور عمر دہشت دا نام سی مکے دے اندر، سونیوں عمر آیا، میں دروازہ کھولو، حضور عمر آیا، تے میری سرکار فرماندے نے کھول دیو، آیا نہیں میں آپ منگوایا ہے، دروازہ کھول دیو، عمر آیا نہیں میں آپ منگوایا، دروازہ کھولیا، واہ سونے میرا ایمان تے عقیدہ، بڑے بڑے جری، بڑے بڑے پہلوان، بڑے بڑے بہادر دنیا تے آئے نے، اللہ دی قسم میرے مصطفیٰ نالو بہادر بھی کائنات وچ مانے جمے ہی کوئی نہیں۔ بلکہ تو انہوں پتہ ہے نا جنگ دے موقع تے احد دے موقع تے تھوڑی دیر واسطے شیطان نے جیڑی افواہ پھیلائی ہے او دے اثرات جدوں ظاہر ہوئے، جنگ دا موقع تے میرے آقا علیہ السلام
چاندے بہادری دی گل ہے، چاندے تے لک جاندے، چاندے تے چھپ جاندے، چاندے تے معاذ اللہ بھاگ جاندے، اور میرے آقا علیہ السلام انج سواری تے تشریف فرمانے تے کافران دیاں فوجاں وال اپنی سواری دوڑا رہنے تے نال فرمان دینے انا النبی لا کذب، انا النبی لا کذب، انا ابن عبد المطلب، او لوگو میں جھوٹا بھی نہیں تے میں بزدل بھی، میں جھوٹا نہیں، میں اللہ دا سچا نبی ہاں، انا ابن عبد المطلب، میں عبد المطلب دا بیٹا اولاد ہاں، یعنی میں بہادر ہاں تے بہادران دی اولاد ہاں۔ میرے آقا علیہ السلام فرمان دینے کھول دیو دروازہ، کوئی گل نہیں، پھر کی ہویا عمر آیا، دروازہ کھولیا، میرے آقا اپنی جگہ تو اٹھے، جلدی نال اگے بڑھے، اے جو عمر دے کندھے تو جا کے ہاتھ پایا، تے اے جو چنگی طرح نبی نے ہلایا، چنجوڑیا، آپ فرما دینے کنہ کچھ مخالفتاں کریں گا، خیر نال آیا، کس نیت نہ آیا؟ ہاندہ اجے بھی کو پوچھن دی کسر رہ گئی ہے، اشہد اللہ الہ الا اللہ، جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، اوے جگاں دے پیر اٹھ کے بورے والو تے اردہ گرہ تو آن والے ہو، جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، او دشمن پرانے تائیں مرید بنا لیا، این جو گوڑے نال گوڑا لاگے، این جو گوڑے نال گوڑا لاگے کولی بٹھا لیا، عمر نو چودر مل گئی آلی دربار دی، میرے پاک پیغمبر علیہ السلام دے در دولت آ قرآن نے اپنا اثر دکھایا، پروانیوں قرآن دیو، ایک گل ذہن دے اندر بیٹھا لو، قرآن آج بھی تمام مسائل دا حل پیش کر دائے، ساڑی تے بد قسمتی تے بد نصیبی ہے، اسی قرآن کو لو رہنمائی حاصل نہیں کر دے، اسی مولویاں دے پیچھے پہ گئے، اسی بزرگاں دے پیچھے لگ گئے، اسی پیران دے دامن تے پلے پھڑ لے، آؤ میں تو انو رب دے قرآن دی دعوت دینا چاہنا، اللہ ذوالجلال دی قسم ہے، میں تے عرض کریا کرنا وار، اینا بزرگان دا پیار ساڑے دل اندر ہے، اینا بزرگان دی عزت ساڑے سر متھے تھے، اینا دا احترام اپنی جگہ، بزرگی اہم مسلک علی حدیث، بزرگی بزرگان دی بے شک بجا ہے، بزرگی بزرگان دی بے شک بجا ہے، پر کاٹے تے وعدے دا مالک خدا ہے، اوہ بزرگی بزرگان دی بے شک بجا ہے، پر کاٹے تے وعدے دا مالک خدا ہے، امامت امامہ دی بے شک بجا ہے، امامت امامہ دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے، بزرگی بزرگان دی امامت امامان دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ قرآن آج بھی تمام مسائل
اے لڑائیاں تے جھگڑے تے فتنے تے اختلاف تے دنگا تے فساد تے فرقہ واریت تے لسانیت کیوں اسی اینا مصیبتاں جو پیا اسی اللہ دے قرآن نو پیچھے چھوڑ دیتا ہے اسی نبی پاک دی سنت تے فرمان دی پرواہ نہیں کر دے لوگو آج بھی اگر قرآن نال پیار پایا جائے آج بھی قرآن نال اگر محبت کیتی جائے قرآن تمام مسائل دا حل پیش کر دا اور میں ایک واقعہ پڑھے ہے امریکہ دے اندر نا ہسپتال چ یہودی ڈاکٹر عیسائی ڈاکٹر ایک مسلمان ڈاکٹر سی انہاں دے نال انہیں جدو موقع ملنا بہنا کھلونا انہیں آنا اوے چھڑو سارا کچھ قرآن نو سینے لا لو مسلمان ہو جو قرآن تمام مسائل دا آج بھی حل پیش کردہ اور تو انہوں یہ پتہ ہے جنہوں واز سنان دی توحید دی واز کرن دی عادت پہ جائے وہ پھر چپ رہ سکتا بولو چپ رہ سکتا جنہوں قرآن سنان دی حدیث سنان دی عادت پہ جائے توحید سنان دی عادت پہ جائے وہ پھر چھتی کیتے ہیں چپ نہیں رہندا جتھے موقع ملیا جدو موقع ملیا جدے کول موقع ملیا وہ اپنی دعوت ضرور سناندا ہے اے مسلمان ڈاکٹر جدو بہنا انہیں ہے نا یار قرآن بڑی عظیم کتاب جے قرآن تمام مسائل دا حل جے ایک وقت ایسا آیا ہسپتال دے اندر 2 ڈیلیوری کیس آئے ایک عورت دے کار بیٹی پیدا ہوئی ہے اور ایک عورت دے کار بیٹا پیدا ہویا ہے ساڑھے ہسپتالاں تے خیر بچے چوکے وک بھی جاندے نے پوچھن دسن والا کوئی نہیں انہاں چ اے طریقہ نہیں پیدا ہوندے ہی بچے دے بازو نال او دی والدہ دا نام یا او دا نام یا او دی کوئی خاص نشانی کہ اے فلاں بی بی دا بچہ ہے اے فلاں بی بی دا بچہ ہے ڈاکٹرہ کو لو غفلت ہوئی سستی ہو گئی او بچی اور بچے دے بازو تے نشانی نہیں لا سکے کہ پتہ لگے بچہ کیڑی بی بی دا ہے تے بچی کس بی بی دی پریشان ہو گیا ہونے دا حل کیے کریے کی انہوں نے موقع مل گیا او ڈاکٹر صاحب جڑے مسلمان سننا انہوں نے بلا کہنے لگو تو ساڑا سر کھاندہ رہی ہے بھی سارے مسئلیاں دا حل قرآن چے تے ہون ایس مصیبت نو اسی پہ ہیں اے دا حل قرآن چو کر کے بخا ہون ایمان نہ دسو ہاں قرآن اے تے نہیں لکھیا وہی امریکہ دے ہسپتال چو کڑی منڈا پیدا ہون تے قرآن دسے بھی منڈا فلانی بی بی دے تے کڑی فلانی بی بی دی اے تے ہوندہ نہیں انہیں ہے تو جو ایڈا دعویٰ تیرا ہون تک کہ قرآن تمام مسائل دا حل ہے لے آئے دا حل قرآن چو پیش کر اور جنوں اعتماد ہوئے نا پورا یقین ہوئے اعتماد ہوئے بھروسہ ہوئے وہ پھر چھتی کیتے ہیں ہار نہیں ماندا کہنے لگا ہاں میں انشاءاللہ قرآن چو یہ دا حل پیش کرا اعتماد دی گل ہے گل اعتماد تو بغیر نہیں بندی اعتماد ہوئے وہ آندے نا ایک مقتدی سی تھے وہ مولوی صاحب نے سویرے سویرے درس دینا فجر دی نماز تو بعد انہیں درمیان بہت بڑی نہر سی وہ روزانہ کراس کر کے ہونا بہنا درس ہونا واپس چلے جائے نا مولوی صاحب فرمان لگے وہ گل سن اینا پانی چڑھے ہوندہ ہے تے کیویں لنگ کے آ جانا کشتی کشتی تے ہے کوئی نہیں انہیں مولوی جی آپ ہی تے تساں سانو دسیا بسم اللہ پڑھ کے دریاچ بھی بڑھ جائیے تے رب رستے عطا کر دیں سانو تے توڑے تے اعتماد ہے بسم اللہ تے انہا یقین ہو گیا بسم اللہ پڑھ کے اسی آ جانے ہیں رب رستے دے دیندہ مولوی صاحب کہنے لگے گالتے بھی یہ دی ٹھیک ہے انہا اعتماد ہے انہا یقین ہو گیا تے چلو یہ تے پھر ساڑھا مقتدی ہے سانو بھی کچھ نہ کوئی تجربہ کرنا چاہیے دا آؤ اسی بھی چالنے ہیں آؤ جی حافظ نعمت اللہ صاحب آؤ چلیے نال طالب علمانو نال لیا شگردانو نال لیا نہر تے جا کے کہنے لگے آؤ اسی بھی بڑھنے ہیں نال شگردانو آندہ ہے میری لاتنو رسا پالو ڈبن لگا تے پشاں کھیچ لیا گل بڑھنی اعتماد تے بھروسے تے
اللہ سانو اپنی ذات تے قرآن تے حدیث تے اعتماد دی توفیق عطا فرمائے۔ آمینہ دے لال علیہ السلام دا پروانہ سینے تے ہاتھ ماریا، ہاں میں یہ دا حل قرآن چو پیش کراں گا۔ امریکہ چو نکلیا، ازہر یونیورسٹی مصر چ آیا، آ کے بڑے استاداں نو ملیا، کہنے لگا جناب میں اس پریشانی دے اندر مبتلا ہوں تے لے آؤ مینوں اس مسئلے دا حل دسو، میں حل کرنا چاہنا، میں سینے تے ہاتھ مار کے آیا ہوں، میں مسئلے دا حل قرآن چو پیش کراں گا۔ استاد جی کہنے لگے میں اس حوالے نال زیادہ تے نہیں جاندا، ہاں میں ایک کرنا ہوں، تینوں قرآن دی ایک آیت دے دینا ہوں، تو اے دے تے ریسرچ کر، مینوں امید ہے اللہ تیرے مسئلے دا حل اے دے وچوں پیدا فرما دیں گے۔ جی حکم فرماؤ، تے حضرت فرماندے نے یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ قرآن دا نظام ہے، قرآن دا دستور ہے، باپ فوت ہو جائے تے باپ دی وراثت دے وچوں ایک حصہ بیٹی دے، دو حصے بیٹے دینے۔ ہاں البتہ اگر اپنی زندگی دے اندر اپنی جائیداد تقسیم کر دے، اپنی زندگی اندر وراثت تقسیم کر دے، مسئلہ سن لو پلے بن لو۔ کئی ساڑے بزرگ اپنے والوں سیانف کر دینے لیکن غلطی کھا جاندے نے، زندگی دے اندر دو حصے بیٹے نو دے دیتے نے، ایک حصہ بیٹی نو دے دیتا ہے۔ کئی بہتے سیانے پہندے نے، وہ آندے نے میرے جیوندیاں پترو سارا کچھ اپنے نام کروا لو کہ تے مرن تو بعد تواڈیاں بھیناں نو بھی وچوں حصہ نہ چلا جائے۔ میرے بزرگوں، میرے او پیاریو، میرے بھائیو، پتراں دی محبت اندر کتے اپنی قبر نہ کالی کر جایا دے، پتراں دے پیار اندر کتے اپنی آخرت برباد نہ کر جایا دے کہ بیٹیاں دا حق کھا کے پتراں دے حصے دے جاندے ہو۔ اللہ دے دربار اندر ہاتھ بیٹیاں دا ہوئے گا تے گریبان باپ دا ہوئے گا، اور اینا اولادا تے اینا پترا پیچھے اینے کھیکھن کرنے اینا دے پیار ویچ اینا کچھ کرنے کہ نہ پتہ نہیں کدی چار لفظ دعا دے بھی کہنے نے کہ نہیں۔ اور میں اینی شاہدہ میں اپنے کنہ نہ سنے ہیں، ساڑھے ایک دوست نے کہنے لگے ساڑھے ہمسائے بھی سن، کلیگ بھی سن، کافی 7-8 مربع زمین سی، بیٹے بھی سن بیٹیاں بھی سن، تے باپ نے بیٹیاں دی محبت وچ آ کے تے سارے مربع پتران دے نامے لوا دیتے تے بیٹیاں نو حق تو محروم کر دیتا۔ باپ فوت ہو گیا، مرضی رب دی جانا تے ہے ہی، باپ فوت ہو گیا، او دے مرن تو بعد او دے بیٹیاں نو لوگاں نے سمجھایا اور نہ کیا تہاڈا باپ غلطی کر گیا، باپ تہاڈا زیادتی کر گیا، تسی انج کرو اپنیاں بھیناں نو حصہ دیو تاکہ تہاڈے باپ نو قبر اندر آسانی اللہ فرما دے وے۔ تے پتراں دا جواب کیے انہیں ساڑھے سے رسان کیتا سو، جو کر گیا او جانے تے رب جانے، اسی نہیں دینا لے۔ اینا پترہ پیچھے اینے کھیکھڑ کرنے اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو جانے۔ میرے بھائی، میرے برادر، اللہ دے قرآن دا قانون یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ قانون اسلام ایوے مرن دے بعد دو حصے بیٹے دے، ایک حصہ بیٹی دائر تے جے زندگی اندر تقسیم کرو پھر تیاں تے پتران وچ برابر دی تک او جڑا نا
قانون دو حصے منڈے دے ایک حصہ کڑی دا او نہیں پھر تقسیم وے تیاں تے پتراں وچ برابر دی تقسیم کرنی پے گی اللہ اللہ میرے آقا علیہ السلام ایک دن تشریف فرمانے آن والا ایک آیا اپنے بیٹے نو نال ایک غلام لے کے آیا اے اللہ دے پیارے نبی جی اے میرا بیٹا ہے تے اے میرا غلام ہے سونیوں اے غلام میں اپنے بیٹے نو تحفہ دے رہا ہوں میں توانوں گواہ بنان واسطے آیا ہوں آقا فرماندے نے اے دس اور بھی اولاد ہے جی سونے اور بھی بچے ہیں آپ فرماندے نے کیا سارے انو ایک ایک دیتا ہے جی نہیں سونے ہو بس اسے منڈے نو کئیاں بالا نال پیار ذرا نسبتاً زیادہ ہوندہ ہے چھوٹے ہون بیٹی ہوئے یا بیٹا ہوئے او دے نال بچے بندے نو پیار زیادہ ہوندہ اللہ دے نبی جی اے بہتا ڈلا اے بہتا پیارا میں اے غلام انو تحفہ دے رہا ہوں تو انو گواہ بنا لگا ہوں تے میرے آقا فرمان دینے یار نالے ظلم کرنے پیا تے نالے ظلم تے گواہی محمد دی پامنائے پیا صلی اللہ علیہ وسلم جے اولاد ہور بھی ہے نہیں بچے ہور بھی ہے نہیں یا سارے انو ایک ایک دے یا اے دے کولوں بھی واپس للہ دستور اے وے قانون اے وے قرآن دا قانون وراثت ہن اے آیا مبارکہ تے تحقیق کرن لگا آندے نے میں واپس آیا امریکہ جو پہنچیا میں اے دیتے ریسرچ شروع کر دیتے دو حصے بیٹے دینے ایک حصہ بیٹی دائے ہن میں چونکہ پھسیا بھی سا تے میں جواب بھی دینا سے میں اے دو میں جیڑیاں خواتین سا اینا دوما خواتین دا دودھ حاصل کیتا اس دودھ نو میں لیبارٹری دے اندر بھیجیا تے کچھ دنہ دے بعد چائیں خوشی خوشی سارے ڈاکٹرانوں اکٹھیاں کر دیا اندہ مبارک ہوئے قرآن نے مسئلہ حل کر دیتا ہے مبارک ہوئے قرآن نے مسئلہ حل کا حیران ہی رہ گئے وہ 1400 سال گزر گئے نے تے آج قرآن نے واقعی مسئلہ حل کر دیتا ہے جی مسئلہ حل ہو گیا دس کیے دا جواب کہنے لگا میرے قانون دا میرے قرآن دا قانون وے قانون وراثت وے بیٹی نو ایک حصہ تے بیٹے نو دو حصے میں تحقیق کیتی ہے اینا دونہ خواتین دا دودھ لے کے لیبارٹری دے اندر بھیجیا پھر او دے تیرے سرچ کیتی ہے تے ہون ویکھنا کڑی کیسا عورت دیئے منڈا کیسا عورت دائے آؤ میں تو آنو دساں جیڑی دو عورتاں نے ایک دے دودھ ویچ 100% طاقت تے ایک دے دودھ ویچ 50% طاقت جی دے دودھ ویچ 100% طاقت منڈا او دائے تے جی دے ویچ 50% طاقت کڑی او دی سمجھ آئی جے وہ آئی جے کہ اگلی بھی گئی جے جدے دودھ ویچ 100% طاقت بیٹا اس عورت دا جدے دودھ اندر 50% طاقت بیٹی اس عورت دیئے سونیوں قرآن آج بھی تمام مسائل دا حل پیش کر دا لیکن گل اخلاص دیئے ضرورت اخلاص دیئے دعا کرے اکر اللہ سنو اخلاص دی دولت نال مالا مال فرما دے قرآن ایسی عظیم کتاب ہے قرآن ایسی بہترین کتاب ہے جدو بندہ پورے ایمان نال پوری دیانتداری نالے دیاں تلاوتاں کردہ پھر اجر بڑا پھر ثواب بڑا پھر انہوں تے جیڑا اجر ہے وے او ہے ہی ہے وے اے دے ماپیانو اللہ نے اجر و ثواب نال مالا مال فرما دیتا ہے اور جان دے ہونا بچے نگے 8-8 9-9 10-10 سال دے بچے
بچے اللہ دا قرآن پڑھ دینے، تلاوتاں کر دینے، قرآن پاک مکمل یاد کر دینے، قرآن پاک مکمل حفظ کر لیں دینے۔ ہن تسی اندازہ فرماؤ، حفظ کیتا ہے بچے نے، ماراں کھادیاں بچے نے، راتاں نو جاگیا بچہ، صفاں تے سوندا رہیا گرمیاں سردیاں بچہ، تے جدو انہیں قرآن ختم کر لیا مبارکاں لوکی پیو نو دین دینے بے، محنت بچے دی مبارکاں پیو نو مل دیا نے پہیاں، محنت بچے دی مبارکاں ماں نو مل دیا نے پہیاں، محنت بچے دی مبارکاں پائیاں نو مل دیا نے پہیاں، محنت بچے دی خاندان دی لوگو اللہ نے عزت بلند کر دیتی ہے، اور لوگ فخر نہ لاندے ساڑھے خاندان چ 10 قرآن دے حافظ نے، ساڑھے خاندان چ 20 قرآن دے حافظ نے، اور اگر اے حفاظ کرام اپنی ذمہ داریاں دا احساس کرن، پوری دیانتداری نال، پورے اخلاص نال قرآن و سنت دی دعوت و تبلیغ دا کام کرن، انشاءاللہ الرحمن دنیا آخرت دونوں جہان اندر اللہ عزتاں، عظمتاں، رحمتاں، برکتاں نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو ساریانو قرآن نال سنت نال سچی محبت نصیب فرمائے، اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہدو ان لا الہ الا انت، استغفرک۔